جنہیں اپنایا سنتا او جنتاں دے وچ آقا نال ہوئے گا ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا بڑا اودہ رتبہ کمال ہوئے گا سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے کوثراں دا جام تینوں ملے پین نو پلان والا آمنہ دا لال ہوئے گا تے کل قیامت دے دن دی گل آقا جا سواری تے سوار ہون گے نال نال مدنی دے یار ہون گے نال نال مدنی دے یار ہون گے ہاتھ جو سواری دی مہار پھڑ کے اگے اگے چلدا بلال ہوئے گا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا وَصِحَّتَكَ قَبْلَ سَقَمِكَ صحت نو غنیمت جانا بیماری آن تو پہلے پہلے اللہ نے صحت دیتی اللہ دا شکریہ ادا کر دیا رہنا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ حي على الصلاة حي على الفلاح
حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله. اللهم صل على السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا إِنَّ اللَّهَ لَغَفُورٌ رَحِيمٌ۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد احباب زیوکار، جتنے بھی انسان دنیا کے اندر آئے نے،
ہر انسان کوشش کرتا ہے کہ اپنی زندگی دے اندر کوئی نہ کوئی اصول بنائے. ہر بندہ چاہتا ہے کہ میری زندگی اصولاں دے مطابق ہونی چاہیے. کوئی اصول بناتا ہے اپنی برادری دے مطابق، کوئی اصول بناتا ہے اپنے خاندان اور اپنے گھریلو معاملات دے مطابق. کچھ اصول ہوندے نے جڑے انسان نو اللہ تو دور کر دے نے، اور کچھ اصول ہوندے نے جڑے انسان نو رب دے قریب کرتے ہیں. یہ سارے زندگی گزارن دے اصول کچھ خاندانہ بنائے، کچھ برادریاں نے بنائے. لیکن آج میں چند اصول تواڈے سامنے بیان کرنا چاہنا جڑے اصول نہ کسی برادری نے بنائے نے، نہ کسی قبیلے نے بنائے نے، نہ کسی گھر والے، نہ کسی خاندان والے بنائے نے، بلکہ ایک اصول دسے نے جنہ دا نام ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. حدیث ایک کے او دے اندر اصول 5 بیان ہوئے. ذرا توجہ دے نال سماعت کرنا. اے ہاتھ دیاں 5 انگلیاں نے، انہاں دے تسی او 5 اصول گن کے لے جاؤ، یاد کر لو. انشاءاللہ میرا ایمان ہے اگر ان اصولاں دے مطابق زندگی گزارنی شروع کر دیتی، زندگی بھی سکون والی ہوئے گی، قبر بھی سکون والی ہوئے گی، اور انشاءاللہ کل قیامت والے دن نبی پاک دے حوض دے اتے اکٹھے ہوواں گے. ہن اے اصول جڑے نبی علیہ الصلوۃ والسلام نے بیان فرمائے نے، حضرت امام البانی رحمہ اللہ تبارک و تعالی اپنی کتاب صحیح الترغیب دے اندر اس حدیث نو 3355 نمبر تے لے کے آئے. حوالے دا میں ذمہ دار ہاں، حدیث دا نمبر میں تانوں دس دیتا. ہن آپ بات اگے کریے. یہ اصول انشاءاللہ بترتیب آپ بیان کران گے، تسی سماعت کرو اور اللہ دے حضور دعا کریے اللہ سانو سارے میرے سمیت سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے. ایک اور بات یاد رکھیے، جس طرح اسی اپنے خاندانی اصول نہیں نہ چھڑ دے، برادری دے اصول نہیں چھڑ دے. کیوں؟ مولوی صاحب اے ساڑے بڑیاں نے اصول دیتے، اے ساڑی برادری دے اصول نے اسی نہیں چھڑ سکتے. برادری ایک پاسے رہ جائے، قبیلہ ایک پاسے رہ جائے، خاندان ایک پاسے رہ جائے، لیکن جیڑی چیز نبی علیہ الصلوۃ والسلام دے دیون سب تو پہلے ساڈا حق بندا ہے کہ نبی پاک دی تابعداری کریے. اللہ سانو نبی پاک علیہ الصلوۃ والسلام دا پکا سچا تابعدار بنائے. میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینے تے اللہ پاک نے قرآن نازل فرمایا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ. اللہ پاک نے فرمایا دنیا دے لوگوں جیڑی چیز میرا پیغمبر دے دے وے اس چیز نو اپنے سینے دے نال لا لینا ہے. جیڑی چیز میرا نبی دے دے وے اس چیز نال پیار کرن لگ جانا ہے. جیڑی چیز میرا نبی دے وے اس چیز نال محبت کرن لگ جانا ہے. وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا تے جیڑی چیز تو میرا نبی منع کر دے وے اس چیز دے قریب جانا تے دور دی گالے او دے بارے سوچنا بھی گناہ سمجھن لگ جانا ہے. جیڑی چیز تو میرا نبی منع کر دے وے
برادری جنہ مرضی آکھے قبیلہ جنہ مرضی آکھے تہاڈا حق بندا نبی دے تابعدار بننا ہے تہاڈا حق بندا نبی صلی اللہ علیہ وسلم دے پیچھے چلنا ہے اللہ پاک نے میرے اور تہاڈے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے فرمایا اگر میرے پیغمبر دیاں منو گے وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ جن نے میرے نبی دیاں منیاں نے میں رب گارنٹی دینا وا اور انج سمجھے جی میں رب دیاں من لیاں نے جنہیں نبی دیاں منیاں نے رب دی اطاعت نبی دی اطاعت اندر رب دیاں باتاں مننیاں نے پہلے نبی دیاں مننیاں پہن گیاں اللہ اکبر نبی صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا دنیا دے لوگوں میں تواڈے اندر کس واسطے آیا ہاں جی سنیا کس واسطے آئے ہو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا انما بعثت معلما اللہ پاک نے مینوں پوری دنیا دا معلم بنا کے بھیج دیتا ہے اللہ نے مینوں پوری دنیا دا ٹیچر تے استاد بنا کے مبعوث فرمایا ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں تہاڈا ٹیچر ہاں تہاڈا معلم ہاں اللہ نے میرے ذمہ ڈیوٹی لائی ہے میں تانوں زندگی گزارن دے اصول بھی بیان کراں تانوں زندگی دے اندر رہن دا ڈھنگ بیان کراں اللہ اکبر نبی صلی اللہ علیہ وسلم دے سینے دے اللہ پاک نے قرآن بھی نازل فرما کے دس دیتا ہے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ جڑی چیز میرا نبی دے وے اوہی چیز لینی ہے جڑی چیز دا میرا نبی آرڈر دے وے صرف اسے چیز نہ پیار کر کے زندگی گزارنی ہے آئیے ذرا توجہ دینا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث بیان کریے اس حدیث دے راوی سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت عبداللہ فرماندے ہیں میں دیکھیا نبی علیہ الصلوۃ والسلام دے کول ایک نوجوان آیا ہے میرے پیغمبر نے انہوں کول بٹھایا ہے اللہ اکبر حضرت عبداللہ فرماندے ہیں قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لرجل وهو يعظه حضرت عبداللہ فرماندے ہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس نوجوان کو اپنے کول بٹھایا ہے میرے نبی انہوں واز کر دے پہنے وهو يعظه نبی پاک نے نصیحت کر دے پہنے وهو يعظه نبی علیہ الصلوۃ والسلام انہوں جین دا رنگ ڈھنگ بیان کر دے پہنے اللہ اکبر حضرت عبداللہ فرماندے ہیں میرے پیغمبر نے فرمایا اوے آن والیا میں تینوں دساں زندگی کنج گزارنی ہے جی سنے کیویں گزارنی ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اغتنم خمسن قبل خمس اوے آن والیا پانچ چیزاں دیاں تو پہلے غنیمت جان لے پنجاں چیزاں دے آمن تو پہلے قدر کر لینا اللہ اکبر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا اے پانچ نعمتاں اللہ دیاں بڑیاں وڈیاں نعمتاں نے اے نعمتاں پیسیاں دے نال نہیں لبیاں کردیاں اے نعمتاں کسے طریقے دے نال عہدیاں دے نال نہیں لبیاں کردیاں شہرتاں دے نال نہیں لبیاں کردیاں حضرت عبداللہ فرماندے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اغتنم خمسن قبل خمسن پنجاں چیزاں دیاں تو پہلے قدر کرنی ہے نعمتاں ویسے اللہ دیاں سی گن سکدے نعمتاں تے ایندیاں نے اللہ دیاں کیسی گننا چاہیے گن نہیں سکدے ہاتھ اللہ دی نعمت پیر اللہ دی نعمت اکھاں اللہ دی نعمت سانو اللہ پاک نے دماغ دیتا اے اندر اللہ پاک نے فہم و فراست دی سانو طاقت دیتی اللہ دی نعمت ہے دل دیتا اللہ دی نعمت ہے اے ساریاں نعمتاں نے دعا کرو اللہ قدر دی توفیق عطا فرمائے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا پنجاں چیزاں دے آمن تو پہلے قدر کر لو بڑیاں وڈیاں نعمتاں نے اللہ پاک دیاں اللہ پاک نے قرآن پاک اندر بھی فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا فرمایا دنیا دے لوگوں
اگر تسی رب دیاں نعمتاں شمار کرنا چاہو اگر تہاڈا خیال بن جائے اسی اللہ دیاں نعمتاں نو شمار کرنا چاہنے ہاں فرمایا ساری زندگی تہاڈی گزر سکتی ہے لا تحصوگا اللہ دیاں نعمتاں نو شمار نہیں کر سکتے اللہ دیاں نعمتاں نو گن کو نہیں سکتے اللہ اکبر اینیاں میرے رب نے مہربانیاں کیتیاں نے اینیاں رب نے سانو نعمتاں عطا کر دتیاں نے اسی اللہ دیاں نعمتاں نو گن بھی نہیں سکتے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے 5 بڑیاں بڑیاں نعمتاں دا ذکر کیتا نال میرے نبی نے دے نال اصول بھی بیان کر دیتے نے پہلی چیز تے ذرا توجہ کریا جے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا پہلی نعمت پہلا اصول شباب کا قبل حرمی کا جوانی نو غنیمت جانا بڑھاپا آن تو پہلے پہلے جوانی دی قدر کرنی ہے بڑھاپے دے آن تو پہلے پہلے کیوں قدر کرنی ہے جیڑا رب تانوں جوانیاں دین تے اوتے قادر ہے اور رب تواڈیاں جوانیاں نو کھون تے بھی قادر ہے جیڑا رب تواڈے نس نس دے اندر شباب برن تے قادر ہے اور رب تواڈا شباب کھون تے بھی قادر ہے جیڑا رب تواڈیاں ہڈیاں نو مضبوط بنان تے قادر ہے اور رب تواڈیاں ہڈیاں نو کھوکھلیاں کرن تے بھی قادر ہے جیڑا رب تواڈیاں ہڈیاں دے اندر طاقت برن تے قادر ہے اور رب تواڈیاں ہڈیاں نو کمزور کرن تے بھی قادر ہے پوچھو نہیں نہ بزرگاں دے کولوں ایک وقت یہ بھی جوان سنے نہ دے صاحب بھی مضبوط سن تے منا من جڑا صاحب وزن بھی چک دے رہنے منا من وزن اپنے موڈیاں تے چک لینا سر دے تے چک لینا تے اج ایسا وقت بھی آ گیا اپنے جسم دا وزن بھی نہیں چکیا جاندا ایسا وقت بھی آ گیا کہ جسم دا وزن چکن واسطے لاٹھی دا سہارا لینا پیندا ہے اللہ اکبر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا شباب کا قبل حرمی کا جوانی نو غنیمت جانا بڑھاپا تو پہلے پہلے غنیمت کیویں جانا میرے نبی نے فرمایا جوانی اللہ دی بڑی بڑی نعمت ہے جوانی نو نافرمانیاں دے اندر ضائع نہیں کرنا جوانی نو رب تعالی نو ناراض کرن دے اندر جڑا ضائع نہیں کرنا جوانی گزارنی ہے کیویں گزارنی ہے میرے نبی نے بات بھی دس دیتا ہے اصول بھی بیان کیتا میرے پیغمبر نے جوانی کیویں گزارنی ہے نبی علیہ الصلوۃ والسلام تے ذرا درود پڑھیے ذرا ہاتھ پیدا کیجئے نبی پاک دا فرمان سناوا امام تازہ ہوئے آمین عبد لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دنیا دے لوگوں جوانی کیویں گزارنی ہے جی سونے کیویں گزارنی ہے میرے نبی نے فرمایا وشاب نشأ فی عبادت اللہ میرے نبی نے فرمایا ایسا نوجوان جنہوں جوانی اندر نشہ لگ جاندا ہے نشأ فی عبادت اللہ جنہوں جوانی دے اندر نشہ لگ جاندا کا دا نشہ شراب دا نشہ نانا کائنات دے لوگوں فیم دا نشہ چرس دا نشہ نانا کائنات دے لوگوں کا دا نشہ نشأ فی عبادت اللہ جنہوں جوانی دے اندر رب دی عبادت دا نشہ لگ جاندا ہے جنہوں جوانی دے اندر رب کرن دا نشہ لگ جاندا ہے جنہوں جوانی دے اندر رب دے اگے سجدے کرن دا نشہ لگ جاندا ہے جنہوں جوانی دے اندر رب دے سامنے رون دا نشہ لگ جاندا ہے جنہوں جوانی دے اندر رب دے سامنے قیام دا نشہ لگ جاندا ہے جنہوں جوانی دے اندر رب نو راضی کرن دا نشہ لگ جاندا ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت دا دن آئے گا قبراں پھٹن گیاں سارے لوگ میدان محشر اندر آن لگ جان گے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیامت دا دن اتنا سخت ہے میرا رب اتنے غصے اندر آئے گا نہ اللہ پہلے کدی نے غصے اندر آئے نہیں نہ میرا رب قیامت تو بعد کدی اتنے غصے اندر آئے گا نبی پاک علیہ السلام نے فرمایا کیسا دن ہے قیامت دا ہر انسانوں دے گناہاں دے مطابق پسینہ آیا ہوئے گا ہر انسانوں اودیاں بدیاں دے مطابق پسینہ آیا ہوئے گا کسے نو پسینہ آیا گھٹنیاں تک کسے نو پسینہ آیا ناف تک کئی ایسے ہوں گے جڑے اپنے گناہاں دی وجہ تو سینے تک پسینے دے اندر ڈوبے ہوئے ہوں گے کئی ایسے ہوں گے
میرے نبی نے فرمایا کہ انہاں دے منہ دے اندر پسینے دیاں لگاماں بنا کے ڈالیاں جان گیاں. نبی پاک علیہ السلام نے فرمایا تے کئی ایسے لوگ بھی آن گے, ایسے گناہگار آن گے جڑے اپنے پسینے دے اندر ڈبکیاں کھاتے نظر آ رہے ہیں, غرق ہوندے نظر آ رہے ہیں. دعا کرو اللہ پاک سانو آخرت دی ناکامی دے کولوں محفوظ فرما لے. میرے نبی نے فرمایا دنیا دی کامیابی عارضی کامیابی ہے, آخرت دی کامیابی ہمیشہ دی کامیابی ہے. اللہ اکبر. میرے نبی نے فرمایا ایسا عالم ہے لوگ اپنے پسینے کے اندر شراب بورنے, لوگ روتے نظر آ رہے ہیں, لوگ پریشانی دے عالم دے اندر نظر آ رہے ہیں. میرے نبی نے فرمایا رب دے سامنے پیش ہونا لوگاں نے, نوجوان بھی آن گے. کڑے نوجوان نشا فی عبادت اللہ, ایسے نوجوان آن گے جڑے جوانی دے اندر نمازی بن کے جان گے. ایسے نوجوان آن گے جڑے جوانی اندر رب نو یاد کر کے جان گے. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ کہیں گے نوجوانوں آ گئے ہو جی, اللہ جی آ گیا. اللہ کہیں گے میں رب نے تہاڈا اینا مل پایا ہے تساں جوانی دے اندر مینوں یاد کر دے رہے ہو جی, اللہ جی تانوں یاد کر دے رہے ہاں. ایک ہور گل یاد رکھیے, اج کوئی ساڈا یار سانو یاد کرے نا اسی نا یار بڑی گل ہے ساڈے یار نے یاد کیتا ہے, بڑی گل ہے ساڈے کسے وڈے یاد کیتا ہے. سانو ساڈا باپ بلائے فخر کرنے ہاں, سجن بلائے فخر کرنے ہاں. او دی عظمت دے کیا کہنے جنوں رب بلائے گا, جنوں رب آواز مارے گا نوجوانوں آ گئے ہو جی, اللہ جی آ گئے ہاں. کی کرتے رہے سو, اللہ جی تہاڈی عبادت کرتے رہے ہیں. میری عبادت کرتے رہے ہو جی, اللہ جی تہاڈی عبادت کرتے رہے ہیں. نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ کہن گے میں تہاڈا اینا مل پایا ہے تساں جوانی میرے رستے دے اندر لائی ہے. دنیا جنی بھی پریشان ہے رب نے تہاڈی اج اے نشان بتا دیتی ہے کہ اج اپنے عرش عظیم دا سایہ دین دا رب نے فیصلہ کر لیا ہے. اللہ عرش عظیم دا سایہ عطا کرے گا اس نوجوان نو جیڑا جوانی دے اندر رب نو یاد کردا رہندا ہے, جیڑا جوانی دے اندر رب دیاں یاداں دے اندر مگن رہندا ہے. اللہ اکبر. میرے نوجوان بھائیو گجرا والے توان والا تہاڈا ویر تہاڈے سامنے گزارش کردا ہے جوانی گزارنی ہے رب دی نافرمانی اندر نہیں گزارنی, جوانی گزارنی ہے شراب تے کباب دیاں محفلاں دے اندر نہیں گزارنی, جوانی گزارنی ہے میوزک دیاں محفلاں دے اندر نہیں گزارنی, جوانی گزارنی ہے رب نو یاد کر کے زندگی گزارنی ہے. اللہ اکبر. جوانی دی قدر کریے, جوانی چند سال رہن والی ہے, بعد اندر بڑھاپا آ جان والا ہے. جوانی دی قدر کرو. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا شبابا کا قبل حرمی کا. آئیے ذرا دوسرا پوائنٹ بیان کریے, میرے نبی تے ذرا درود پڑھیے, بہار پیدا کیجئے. آمینہ دلال جناب محمد. ذرا سارے نبی پاک علیہ السلام تے ذرا پیار نال درود پڑھو. ہاں جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے نبی نے دسیا اللہ دیاں نعمتاں شمار کر سکدے. جوانی اللہ دی کیڈی وڈی نعمت ہے. جدو جوانی ٹر جائے جنیاں مرضی خوراکاں کھا لو جوانی لب دی, جدو جوانی ٹر جائے جنیاں مرضی دولتاں لا لو جوانی کوئی نہیں لب دی. جوانی دین والا کون ہے؟ اللہ دین والا ہے. اللہ دے اگے گزارشاں کریا کر, اللہ دا شکریہ ادا کریا کر. اللہ نو آکھیا کر کیویں میں بلاواں احسان مالکا سانو تو بنایا انسان مالکا. کیویں میں بلاواں احسان مالکا سانو تو بنایا انسان مالکا. نعمتاں جو سانو نے ہزار دتیاں گنیاں نہ جان بے شمار دتیاں, گنیاں نہ جان بے شمار دتیاں. دتا رہن سین لئی مکان مالکا, دتا رہن سین لئی
مالکا سانو تو بنایا انسان مالکا بڑی پیاری گالے نعمتاں جو سارے ایک دوجے کولوں وادیا ایک احسان جیڑا ساریاں تو وادیا ایک احسان جیڑا ساریاں تو وادیا کیڑا احسان جیڑا ساریاں تو وادے دیتا سانو نبی سلطان مالکا دیتا سانو نبی سلطان مالکا سانو تو بنایا انسان مالکا اللہ دیا نعمتاں اکھاں نک دند کان موتی انمول نے دل تے دماغ جے خزانے ساڑے کون نے دل تے دماغ جے خزانے ساڑے کون نے بولنے نو دیتی ہے زبان مالکا کہ میں بلاوا احسان مالکا اللہ اکبر آگے ذرا دوسری چیز بیان کریے نبی پاک علیہ السلام نے فرمایا شباب کا قبل حرم کا اصول بنا لو زندگی دا جوانی گزارنی ہے تیرا بنو یاد کر کے گزارنی ہے جوانی گزارنی ہے رب نو خوش کر کے جوانی گزارنی ہے تو دوسرا پوائنٹ میرے نبی نے فرمایا وصحت کا قبل سقمی کا اپنی صحت نو غنیمت جانو بیماری آن تو پہلے صحت دی قدر کر لو بیماریاں لگن تو پہلے صحت نو غنیمت جان لو بیماری آن تو پہلے کوئی پتہ نہیں کدوں بیماری آ جائے کوئی پتہ نہیں کدوں بیماریاں دے اندر مبتلا ہو جائے دعا کرو جڑے بیمار نے اللہ صحت عطا فرمائے دعا کرو جتنے احباب اس مجمع کے اندر بیمار نے میرے مولا جمعہ دا ٹائم ہے نبی علیہ السلام نے فرمایا قبولیت دیاں کڑیاں ہوندیاں نے میں تاں زیادہ دعاواں کرنا پیا اللہ اگر کوئی بھی بیمار ہے اپنی رحمت دینا شفا عطا فرما میرے نبی نے فرمایا وصحت کا قبل سقمی کا صحت نو غنیمت جانا ہے بیماری آن تو پہلے صحت دی قدر کرنی ہے بیماری لگن تو پہلے اللہ اکبر جیڑا رب تینو صحت دے سکتا ہے اور رب تینو بیماریاں دے اندر مبتلا بھی کر سکتا ہے جیڑا رب تینو صحت دے سکتا ہے اور رب تینو بیماریاں دے اندر جھکڑ بھی سکتا ہے اللہ اکبر ایسے لوگ بھی دیکھے نے جنہاں نو اللہ نے بڑی صحت دیتی سی وہ اپنی صحت تے بڑا مان کرتے رہنے اپنی صحت تے بڑا آ کرتے رہنے میں بڑا ٹھیک ہاں میں بڑا فٹ ہاں میں بڑا پہلوان ہاں میرے رب نے بڑیاں صحتاں والیاں دیاں صحتاں ضائع کر دیاں بڑے صحت منداں نو اللہ نے بیماریاں لا دیاں بڑے گبرو جواناں نو اللہ نے 4 پائیاں دوتے پا دیتا بڑے باڈی بلڈراں نو میرے رب نے 4 پائیاں تے لیٹاں نو مجبور کر دیتا ہے اللہ اکبر میرے رب دیاں مرضیاں نے میرے نبی نے فرمایا جن غنیمت جانا اپنی زندگی دے اندر اللہ نے صحت دیتی ہے تے قدر کریا کر سونیا صحت دی قدر کیویں کرنی ہے میرے نبی نے فرمایا صحت دی قدر انج کرنی ہے ہر وقت شکر کرنا ہے تے کدا کرنا ہے اللہ دا شکریہ ادا کردا رہنا سنے کیویں کردا رہنا ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جدوں بھی کوئی تواڈے کولوں پوچھے تواڈا کی حال ہے کی کہنا ہے جدوں بھی کوئی پوچھے کیسے حالات چلدے پنے تے کی کہنا ہے چوری صاحب تواڈی صحت کیویں دی ہے حاجی صاحب تواڈی صحت کیویں دی ہے ملک صاحب تواڈی صحت کیویں دی ہے جاٹ صاحب صحت کیویں دی آکھنا ہے الحمدللہ رب العالمین اللہ دیاں تعریفاں نے اللہ اکبر رب چاہے تے صحت مند کر دے رب چاہے تے بیماریاں لا دے رب دیاں مرضیاں نے تبارک الذی بیدہ الملک تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر میرے رب دیاں قدرتاں نے جنوں چاہے میرا رب بیماریاں لا دیندا ہے جنوں چاہے میرا رب صحت عطا کر دیندا ہے مینوں یاد آئے حضرت امام شافعی رحمت اللہ علیہ فرماندے نے دنیا دے لوگوں
انسان بڑا عجیب ہے. انسان جدو رب صحت دیندا ہے اے دولت دی خاطر اپنی صحت دا بیڑا گرک کر دیندا ہے تے بعد دے اندر دولت آ جاندی ہے. بعد دے اندر انسان کی کردا ہے صحت ضائع ہو گئی ہے دولت آ گئی ہے. بعد دے اندر اپنی صحت نو حاصل کرن دے لئی دولت ضائع کرن لگ جاندا ہے. کی مطلب جدو اللہ نے انسان نو صحت دتی ہوندی ہے انسان آندا کچھ بھی ہو جائے میں کام کراں. بیمار ہے آخنا گھر دے چھٹی کر لینا جی کام بڑا ہے تو میں کارخانے جانا ہے میں فیکٹری جانا ہے. کیوں میں ہلے ٹھیک ہاں میں صحت مند ہاں مینوں کچھ نہیں ہوتا. پیسے کماندا رہا دولتاں آ گئیاں گڈیاں آ گئیاں کوٹھیاں بن گئیاں. جدو اپنی نیند دا خیال نہ کیتا خوراک دا خیال نہ کیتا رب نو یاد کوئی نہ کیتا کوٹھیاں بن گئیاں. جدو اپنی نیند دا خیال نہ کیتا خوراک دا خیال نہ کیتا رب نو یاد کوئی نہ کیتا رب دا شکر کوئی نہ کیتا. ایک وقت آیا بیماریاں لگ گئیاں. ہن رپورٹاں چکی پھردا تے ہسپتالاں وچ جاندا ہے ڈاکٹر جی لاکھ لے لو میں ٹھیک ہو جاواں کروڑ لے لو میں ٹھیک ہو جاواں گڈی وک جائے میں ٹھیک ہو جاواں کوٹھی وک جائے میں ٹھیک ہو جاواں. تے ڈاکٹر پتہ کی آندے نے کوٹھیاں دے نال جے صحتاں لبدیاں ہون تے جڑے بیمار پین انہاں نوں کدی بیماریاں لگدیاں اے جڑے کاراں لے کے آئے پھردے نے ایتھے جڑے کوٹھیاں والے کارخانے دار آئے بیٹھے نے انہاں نوں بیماریاں پھر کیوں لگدیاں جے پیسیاں دے نال شفاواں لبدیاں. پیسیاں نال شفاواں کوئی نہیں لبدیاں شفا دین والا کون ہے؟ امام شافعی فرماتے ہیں انسان بڑا ہی عجیب ہے پہلے اپنی صحت نو ضائع کردا دولت حاصل کرن دی خاطر صحت آ گئی صحت ضائع ہو گئی پیسہ آ گیا بعد اندر پیسے روڑدا پیا پانی طرح ڈاکٹراں دے سامنے. ایک وقت آیا پھر دولت بھی ضائع ہو گئی نہ صحت رہی نہ دولت رہی نہ ادھر کے رہے نہ ادھر کے رہے کوئی شے بھی نہ لبھی. جدوں بھی ایک گل یاد رکھیے ایک راز دسا نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ شکر ادا کردا رب دی صحت دے اندر برکت پا چھڑدا ہے. صحت نو سیٹ رکھن دا طریقہ دسا نبی پاک دا نسخہ. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں بھی انسان صبح کردا ہے ہر صبح انسان دے ہر جوڑ دے اوتے ایک صدقہ لازم ہو جاندا ہے. ہر جوڑ دے اوپر ایک صدقہ فرض ہو جاندا ہے. انسان دے جسم دے 360 جوڑ نے نبی پاک علیہ السلام نے فرمایا ہر جوڑ دے اوتے ایک ایک صدقہ لازم ہو جاندا ہے. سونے کیویں ادا کرنا ہے میرے نبی نے فرمایا پڑھیا کرو سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ. جدوں پڑھو گے اللہ پاک صدقے قبول کرتے رہیں گے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ول دسیا نال رب تہاڈی صحت دے اندر برکت بھی پاندا رہے گا. سونے اگر کوئی بندہ چاہے میں 360 جوڑاں دا بدلہ اکو بار دے چھڈاں اکو بار انہاں سارے دا صدقہ دے چھڈاں میرے پیغمبر نے فرمایا میں طریقہ دسدا جی سونے دسو تے سینا. آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام نے فرمایا 360 جوڑاں دا اگر کوئی بندہ صبح صبح صدقہ دینا چاہتا ہے میں دسنا جی سنیا دسو تے سینا. میرے نبی نے فرمایا جیڑا بندہ فجر پڑھدا ہے فجر پڑھ کے اپنی اسے جگہ دے اوتے بیٹھا رہندا ہے اللہ دا ذکر کردا رہندا ہے قرآن پڑھدا رہندا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا حتیٰ کہ سورج دی ٹکیا دسن لگ پئی ہے سورج نکل آیا ہے. میرے نبی نے فرمایا اے اٹھدا تے 2 رکعتاں اشراق دیاں پڑھ لیندا ہے 2 رکعتاں چاشت دیاں پڑھدا ہے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے 2 رکعتاں پڑھنا بندے دا کام ہے تے 360 جوڑاں دا صدقہ قبول کر لینا عرشاں والے رب دا کام ہے. کڈا سوکھا طریقہ یار. کدی کسی نے انج صدقہ دیتا ہے الا ماشاءاللہ 100 بندے دے اندروں صرف 2 بندے ہون گے جڑے 360 جوڑاں دا صدقہ دیندے پے. اسی نے بیماریاں سانو بڑیاں لگدیاں بیماریاں تے لگنیاں ہی لگنیاں جدوں اپنے جوڑاں دا صدقہ نہیں دینا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دسیا
डॉक्टर दस दे ना गोली नहीं छड़नी, मरदा मर जाएगा गोली नहीं छड़ेगा। डॉक्टर दस दे ए खुराक नहीं छड़नी, जो मर्जी हो जाए खुराक नहीं छड़ेगा। मेरे पैगंबर अलैहिस्सलाम बयान फरमावन, साडा यकीन कोई नहीं फिर मेरे नबी दे ऊपर, साडा इत्मीनान कोई नहीं नबी पाक अलैहिस्सलाम दे ऊपर। अल्लाह पाक ने फरमाया, वमा आताकुमुर रसूल फखुज़ूहु वमा नहाकुम अन्हु फंतहू वत्तकुल्लाह इन्नल्लाहा शदीदुल इकाब। फरमाया दुनिया दे लोगों, जेड़ी चीज मेरा नबी देवे उस चीज को अपने सीने दे नाल लाना है, जेड़ी चीज मेरा नबी देवे उसे ही चीज नाल प्यार करना है। अल्लाह अकबर। मेरे पैगंबर अलैहिस्सलाम दे तरीके नाल प्यार करया कर, मोहब्बत करया कर। मेरे नबी दे तरीकियां दे नाल मेरे नबी दा फरमान याद आया, सुनावा बड़ा प्यारा फरमान मेरे नबी दा। मेरे नबी ने फरमाया, मन अहब्बा सुन्नती फकद अहब्बनी व मन अहब्बनी काना मइया फिल जन्ना। मेरे नबी ने फरमाया, जिस बंदे ने मैं मुहम्मद दी सुन्नत नाल प्यार कीता है, जिन्हें मेरी सुन्नत नाल प्यार कीता ओ इंज समझे जिवें मैं मुहम्मद नाल प्यार कीता है। जिन्हें मेरी सुन्नत नाल प्यार कीता, जरा तवज्जो नाल सुनिया जे, जिन्हें मेरी सुन्नत नाल प्यार कीता ओ इंज समझे जिवें मैं मुहम्मद नाल प्यार कीता है। व मन अहब्बनी काना मइया फिल जन्ना। जिन्हें मेरे नाल प्यार कीता है, मैं पक्की गारंटी देना वा कल क़यामत नूं जन्नत विच मैं मुहम्मद दे नाल होएगा, जन्नत विच मेरे नाल होएगा ओ बंदा जिन्हें मेरी सुन्नत नाल प्यार कीता। अल्लाहू अकबर। दावत फिकर देवा, आका दियां जिन्हें अपनाया सुनता ओ जन्नतां दे विच आका नाल होएगा। साथ जिन्नू सोने दा नसीब हो गया, बड़ा ओदा रुतबा कमाल होएगा। सुन्नत रसूल नाल प्यार कर ले, प्यार नाल सीना ठंडा ठार कर ले, प्यार नाल सीना ठंडा ठार कर ले। कौसरां दा जाम तैनू मिले पीन नू, पिलान वाला आमना दा लाल होएगा। ते कल क़यामत दे दिन दी गल, आका जा सवारी ते सवार होणगे, नाल नाल मदनी दे यार होणगे, ओए नाल नाल मदनी दे यार होणगे। हाथ च सवारी दी मुहार फड़ के अगे अगे चलता बिलाल होएगा। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया, वसेहतक क़ब्ल सक़मिका। सेहत नू गनीमत जानो, बीमारी आम तो पहले पहले अल्लाह ने सेहत दी, अल्लाह का शुक्रिया अदा करदे रहना है। अल्लाह ने सेहत दी है, रब रहमान दियां शुक्रिया नहीं करनिया। अल्लाह ने सेहत दी है, रब रहमान नू नाराज नहीं करना। अल्लाह ने सेहत दी है, सेहत की निस्बत अपनी तरफ नहीं करनी बल्कि रब की तरफ निस्बत करनी है। अल्लाहू अकबर। जो रब का शुक्रिया अदा करोगे, रब तुम्हारी सेहत अंदर बरकत पान लग जाएगा, रब तुम्हारी सेहत अंदर बरकत करने लग जाएगा, इजाफा करने लग जाएगा। अल्लाहू अकबर। मैं कुर्बान जावा, दुनिया के लोगों आज बड़े बड़े लोग बीमारियां के अंदर मुब्तला ने। अल्लाहू अकबर। बड़े ऐसे लोग ने जो सालों दे साल हो गए बेटा दूते लेटे ने, सालों दे साल हो गए चारपाइयां दूते लेटे ने, सालों दे साल हो गए ने डॉक्टर दी फीसां भरन जोगे कोई नहीं। अल्लाहू अकबर। हस्पतालों के चक्कर लाला थक गए,
ہوئی بیچارے تے رو کے آمدے نے مولوی جی دعا کریا جی اللہ صحت دے دے تے میں گزارش کراں میرے مسلمان بھائیو اللہ دا شکریہ ادا کریا کر میرا رب تیری صحت نو بگڑن نہیں دے گا رب تعالیٰ دیاں تعریفاں کریا کر رب تیری صحت دے اندر خرابی نہیں آن دے گا اللہ اکبر جدوں بھی دن چڑھدا ہے اشراق دیاں دو رکعتاں اپنی زندگی دا معمول بنا لو رب تہاڈی صحت برقرار رکھنا شروع کر دے گا اللہ اکبر آیا تیسرا پوائنٹ بیان کراں تیسرا زندگی دا اصول بیان کراں جڑا میرے نبی نے دسیا ہے اللہ اللہ ذرا توجہ دے نال میرے نبی تے ذرا محبت دے نال درود پڑھیے تے تیسری گل سناواں آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَغِنَا کا قبل فقری کا میرے نبی نے فرمایا امیری نو غنیمت جانو غریبی آن تو پہلے پہلے دولت نو غنیمت جانو دولت جان تو پہلے پہلے پیسے نو غنیمت جانو پیسہ جان تو پہلے پہلے جڑا رب دولتاں دے سکدا ہے اور رب واپس بھی لے سکدا ہے کہ کوئی نہ جیڑا رب دولت دین تے قادر ہے امامداری دے نال دسو رب دولت لین تے قادر ہے کہ کوئی نہ جیڑا رب پیسے دے سکدا ہے جیڑا رب تینوں فیکٹری دا مالک بنا سکدا ہے اور رب تیری فیکٹری نو ملیا میٹ کرم تے بھی قادر ہے جیڑا رب تینوں مل دین تے قادر ہے اور رب تیری مل نو سلاس دے اندر لیام تے بھی قادر ہے جیڑا رب تینوں گڈیاں دین تے قادر اور رب تیری گڈی دا ایکسیڈنٹ کران تے بھی قادر ہے جیڑا رب تینوں کوٹھیاں دین تے قادر ہے اور رب تیریاں کوٹھیاں نو گران تے بھی قادر ہے تبارک الذی بیدہ الملک تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر میرے پیغمبر نے فرمایا امیری نو غنیمت جانو غریبی آن تو پہلے پہلے جے رب نے دولت دیتی ہے تیاں کر کے نہ چلیا کر رب نے فیکٹری دا مالک بنایا ہے تکبر نہ کریا کر رب نے گڈی دے دیتی ہے آکڑیا نہ کر رب نے تینوں سونا سوٹ دے دیتا ہے آکڑیا نہ کر رب نے تینوں سونا گھر دے دیتا ہے تکبر نہ کریا کر رب نے تینوں سونا کاروبار دے دیتا ہے رب دیاں شکریہ نہ کریا کر اللہ دے بندیاں نو کیڑے مکوڑے نہ جانیا کر اج ایسے بھی لوگ آ گئے نے جنہاں دے کول چند ٹکے آ گئے پیسے آ جان تے لوگ انساناں نو انسان سمجھنا چھڑ دیندے نے پیسہ آ جائے لوگ انساناں نو کیڑے مکوڑے سمجھن لگ جاندے نے ایسے لوگ میں ویکھے نے میں نہ گجرالے دے اندر ساڈے نا بڑا ایک امیر ترین ایریا واپٹا ٹاؤن دا او دے اندر میرا گزر ہویا اوتھے ایک دوست نو ملنا سی ایک نا بندہ ٹردا پیا مولوی بندہ کسی دے گھروں نا ٹیوشن پڑھا کے نکلیا ٹیوشن پڑھا کے نکلیا تے انج گلی دے اندر آیا اوتھے ایک کسی امیر باپ دی اولاد گزری ہے گڈی بڑی شاندار بڑی قیمتی گڈی ہے پانی کھڑا ہے تازی تازی بارش ہوئی ہے انہیں گڈی کولوں بھجا کے گزاری ہے سارا پانی سارا کچڑ اس مولوی دے اوپر گر گیا سارا چکڑ اس مولوی صاحب دے سارے کپڑے برباد ہو گئے یہ چاہیے تو یہ سی نا کہ کھلار کے معذرت کر لینا معافی مانگ لینا مولوی صاحب نے آواز ماری اللہ دے بندہ کی کیتا ہی انہیں اتنے گڈی کھلاری تے اسے مولوی صاحب گالا کڈن لگ پیا تینوں نہیں پتا میری گڈی آن ڈی سیڈے ہو کے تر تینوں نہیں پتا میں گڈی گزارن لگا یار رب نے گڈی دیتی وہی رب تیری گڈی دا ایکسیڈنٹ کرا دے نال تینوں ہی مار چھڈے انہوں کون پوچھنے والا ہے انہوں کون پوچھ سکتا ہے جو مرضی کر لے میرا رب جڑا رب دولت دے سکتا ہے اور رب واپس بھی لے سکتا ہے دولت نو غنیمت جانو میرے نبی علیہ السلام نے فرمایا دولت آج تواڈے کول قدر کرو گے رب دولت دے اندر برکت پائے گا قدر نہیں کرو گے رب تانوں لوگاں دے سامنے ہاتھ پھیلان تے مجبور کر چھڑے گا اللہ عزت دی زندگی گزارن دی توفیق عطا فرمائے میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَغِنَا کا قبل فقر کا
अमीरी नू गनीमत जाना, गरीबी आन तो पहले पहले दौलत आई आ करना कोई नहीं, बल्कि दौलत नू गनीमत किवें जानना है। मेरे नबी ने फरमाया दौलत अपने रब दे रस्ते दे अंदर लगाया करो, दौलत अपने रब दे रस्ते दे अंदर लुटाया करो, रब तुहाडी दौलत दे अंदर बरकत पाएगा। नबी अलैहिस्सलाम ने उसूल बयान किया, दौलत दी कदर बयान की दी, किवें कदर करनी है। सहाबा किराम ने दुते अमल करके दिखाया। गज़वा तबूक दा मौका आ गया, मेरे पैगंबर अलैहिस्सलाम ने अपने सहाबा नु फरमाया सहाबा सामान चाहिदा है, दौलतां चाहिदियां ने, पैसे चाहिदे ने, दिरहम ते दिनार, जेड़ा भी सामान मिलदा लेके आ जाना। सारे सहाबा अपने अपने घरां दे अंदर जा रहे ने। हजरत उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला ने फरमांदे ने मेरे दिल अंदर ख्याल आया, मैं आख्या ओए उमर हर वरी अबू बकर तेरे तो अगे लंघ जांदा है, हर बार अबू बकर ज्यादा खर्च करदा है, लेकिन आज अपने ज़हन दे अंदर गल बिठा ले, आज मैं अबू बकर नु अगे नहीं लंघन देना, आज सब तो ज्यादा सामान तू ले आके देना है, सब तो ज्यादा दौलतां तू खर्च करनियां ने। जनाब उमर फरमांदे ने मैं अपने दिल दे अंदर ख्याल लेके अपने घर दे अंदर गया वा, जाके अपना सारा सामान निकालिया, अल्लाह अकबर तो हिस्से दे अंदर तकसीम कीता, अद्धा सामान अपने घर वाले नु दे दिता है, अद्धा सामान नबी पाक अलैहिस्सलाम दे कोल लेके आया वा। मेरे नबी ने फरमाया उमर लेके की आया ते छड़ के की आया है। जनाब उमर फरमान लगे ने सोनिया अद्धा सामान मैं लेके आया वा, अद्धा सामान घर वालियां दे वास्ते छड़ के आया वा। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने बशारतां दित्तियां जन्नत दियां, नबी अलैहिस्सलाम ने दुआवां दे दित्तियां ने। फरमाया उमर कोल बैठ जाना, उमर करीब बैठ जाए, इतनी देर गुजरी है, इधर मेरे पैगंबर अलैहिस्सलाम दा यार आया है, मेरे नबी दा यार आया जिदा नाम अबू बकर सिद्दीक है रज़ी अल्लाह तआला नो। मेरे नबी दा वफादार आया जिदों मेरे नबी दे सामने पंड चुकी है सिर ते, लिया के पंड मेरे नबी दे लागे रखी। मेरे नबी ने फरमाया अबू बकर लेके की आया ते छड़ के की आया है, किन्ना सामान लियांदा ते किन्ना छड़ के आया है। ते जनाब अबू बकर फरमान लगे ने सोनिया सारा सामान लेके आया वा, सारियां दौलतां लेके आ गया वा, सारा साजो सामान तोड़े कदमां दे अंदर रख दिता है। मेरे नबी ने फरमाया जे सारा सामान लेके आया है ते अबू बकर दसना घर वालियां वास्ते की छड़ के आया है, घर वालियां नु की दे के आया। मेरे अबू बकर दा ईमान। हजरत अबू बकर फरमांदे ने सुनिया सामान ते सारा तुहानू दिता है घर वालियां दे वास्ते, या अल्लाह दा प्यार छड़ के आया वा, या अल्लाह दे रसूल दी मोहब्बत छड़ के आया वा, या अल्लाह दा प्यार छड़ के आया वा, या अल्लाह दे रसूल दी मोहब्बत छड़ के आया वा। मेरे रब ने वेख्या अबू बकर सिद्दीक दा ईमान। अल्लाहु अकबर। मेरे नबी अलैहिस्सलाम दे यारां दा इज़हार, मेरे पैगंबर अलैहिस्सलाम दे यारां दी मोहब्बत। अल्लाह पाक ने फरमाया रज़ी अल्लाहु अन्हुम व रज़ुअन उलाइका हिज़्बुल्लाह अला इन्ना हिज़्बल्लाहि हुमुल मुफ़्लिहून। अल्लाह पाक ने फरमाया सोनिया तेरे यारां दियां वफावां मैनू एडियां चंगियां लगियां, तेरे यारां दियां अदावां मैनू एडियां चंगियां लगियां, तेरे यारां दा इंसार मैनू एडा चंगा लगा। रब ने ऐलान फरमाया ए चल दे ते दुनिया ते पैने ते मेरे महबूबा तेरे सारे यारां नू मैं रब ने वादा कीता है कि दुनिया दूते चलदे फिरदे सारे रब दी जन्नत दे मेहमान ने। हाय हाय जन्नत दे मेहमान ओ बड़े जिन्ना दौलत नू गनीमत जानिया। अज साडे कोल दौलत आ गई है, साडे गरीब रिश्तेदार भुखे मरदे पे ने, दौलतमंद बड़े बड़े वेखे ने, हत्ता कि मैं ऐसे दौलतमंदा नू भी जानना वा। मां बाप घर के अंदर फाके कटदे पे ने ते आप ऐशियां करदे पे ने।
दौलत रब ने दी है, आप नस्ले तो थले पींदे कोई नहीं ते भरा गंदियां झपड़ियां दे पानी पीन ते मजबूर हो गए ने। आप चंगे खाने खांदे पे ने ते भरा बेचारे लोगों के कोलों करल फड़ फड़ के करते ते गुजारा करते पे ने। अल्लाहु अकबर। मेरे वीरों गुजारिश करांगा, दौलत रब ने दी है ते किते ऐसा ना होवे रब दौलत वापस ले ले। तिलकल अय्याम नुदाविलुहा बैनन नास। रब दिन बदल बदल के लेके आंदा है, रब दिन चेंज कर कर के लेके आंदा है। रब ने दौलत दी है, रब दे रस्ते दे अंदर खर्च करया कर। रब ने दौलत दी है, रब दी राह अंदर लाया कर। रब ने दौलत दी है, रब दे रस्ते दे अंदर लुटाया कर। नबी पाक इस्लाम दा तुहानू फरमान सुनावा, मेरे नबी ते जरा दरूद पढ़ो, सीने ठंड पाओ। आमीना दे लाल जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। नबी पाक ने फरमाया, अगर कोई अल्लाह दे रस्ते दे अंदर माल खर्च करदा है, बज़ाहिर ते नजर आंदा है माल कम हुंदा पिया है। मिसाल ले लो, एक बंदे दे कोल 1000 रुपया है, ओदे अंदरों 100 रुपया खर्च करेगा तो किन्ने रह जाएंगे? 900। क्यों जी 900 रह जाएगा? 900 रह गया। बज़ाहिर नजर आंदा कि पैसे मुक गए। नबी इस्लाम ने फरमाया माल कम कोई नहीं होता। फरमाया अल्लाह दे रस्ते दे अंदर माल खर्च करना बंदे दा काम में, ते बंदे दे माल अंदर बरकत पाना अर्शां वाले रब दा काम में। मेरे पैगंबर इस्लाम ने अगला उसूल बयान फरमाया, चौथा उसूल। टाइम भी मुक्कन वाला हो गया है, जरा तवज्जो देना सुने। आज मेरे नबी ने फरमाया वफिरागा का कबल शुगली का, अपने फारिग लम्हात दी कदर कर लो, मशगूल होने तो पहले पहले फारिग वक्त दी कदर कर लो, मसरूफ होने तो पहले पहले। जेड़ा रब तुहानू फारिग लम्हे अता करन ते कादिर है, और रब तुहानू मसरूफ करन ते भी कादिर है। फारिग बैठे हो ते अल्लाह दा शुक्रिया अदा करया कर, किते फारिग बैठा ते पढ़या कर अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिक यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलज़्ज़ालिन। किते वेला बैठा ते पढ़या कर कुल हुवल्लाहु अहद, किते वेला बैठा ते पढ़या कर वन्नजमि इज़ा हवा मा ज़ल्ला साहिबुकुम व मा गवा व मा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वह्युन यूहा। मेरे पैगंबर ने फरमाया फारिग वक्त दी कदर कर लो, फारिग लम्हे नु अल्लाह दे जिक्र नाल तर करया कर। दुकाने बैठे वेला बैठा दे पढ़या कर सुभान अल्लाह अल्हम्दुलिल्लाह अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह, अल्लाह दा जिक्र करदा रहा कर। फारिग बैठा है रब नू याद करदा रहा कर, फारिग बैठा है कुरान पढ़ लिया कर। अज साडे मुसलमानां दा उसूल की बन गया है, फारिग बैठा ते आंदा ड्रामा वेख लैने आ, फारिग बैठा चल वेले ही बैठे आ, आओ जरा मूवी वेख के आइए। फारिग बैठे आ, आओ ना जरा गाने सुन लइए। फारिग बैठे आओ जरा फिल्म वेख लइए। ना मेरे वीरों, मेरे नबी ने फरमाया निअमतान मग़बूनुन अस्सिहत वल फिराग। मेरे नबी ने फरमाया फारिग वक्त अल्लाह दी बड़ी वड्डी नेमत है। अल्लाहु अकबर। पूछो ऐसे लोगों दे कोलों जेड़े कम्मां दे अंदर इतने मसरूफ हो गए ने, ना उन्हां दे कोल बीवी जोगा टाइम है, ना बच्चियां जोगा टाइम है, ना रिश्तेदारां जोगा टाइम है। हफ्ता के ऐसे लोग भी वेखे ने जिन्हां नमाज दा आखिए आंदे ने मौलवी साहब नमाज जोगा भी टाइम। मौलवी साहब पूछते जुम्मा पढ़िया है, आंदे मौलवी जी टाइम ही नहीं लगता जुम्मा की पढ़ना है। जेड़ा बंदा फारिग वेले दी कदर नहीं करता, मेरे नबी इस्लाम ने फरमाया हदीस कुदसी सुना लगा वा। आमीना दे लाल ने फरमाया अल्लाह मुखातिब कर देने अल्लाह ने या बना आदम, ओए आदम दे पुत्रा तफर्रग ली इबादती, मेरी इबादत वास्ते टाइम कढ़िया कर। कौन आंदा पिया? तफर्रग ली इबादती, आदम दे बच्चिया मेरी इबादत ली टाइम कढ़िया कर।
اللہ سونے ٹائم کڈاں گا تے کی ہوے گا اللہ کہندے نے میری عبادت دے واسطے ٹائم کڈے گا میں رب تیرا سینہ گنا نال بھر دیواں گا رب تینوں امیری عطا کر دے گا رب تینوں استغنا عطا کرے گا نبی علیہ السلام نے فرمایا تے اللہ اگلی گل بھی آندے نے لاندے نے اگر میری عبادت واسطے ٹائم نہ کڈیا تے پھر بھی سن لے میں رب دی پکڑ آئے گی اللہ سنے کڑی پکڑ آئے گی فرمایا تیرا کام تے بڑا چلے گا فیکٹری بڑی چلے گی کاروبار بڑا چلے گا تے رب تینوں لوگاں دے سامنے منگن تے مجبور کر دے گا جدوں بھی پوچھن گے لوگ تو آکھیں گا کام بڑا چلدا پر پوری نہیں پیندی لکھاں آندے پینے پوری کوئی نہیں پیندی تسی بھی ایسے لوگاں نوں جان دیو میں بھی ایسے لوگاں نوں جاننا وا جڑے زندگی دے بڑے پیسے کما دے پینے جدوں بھی پوچھ لو روندے نظر آن گے کروڑاں روپیاں دا بینک بیلنس ہے روندے پینے کروڑاں دی گڈی تو اتردا پیا ہے روندا پیا ہے کروڑاں دی فیکٹری چوں نکلدا پیا ہے روندا پیا ہے جنے رب نوں چھڈیا رب نوں رون تے مجبور کر دیندا ہے جنے رب نوں چھڈیا رب نوں رون چھڈدا ہے اللہ اکبر رب نوں نہ چھڈیا جے یا ایھا الذین آمنوا ذکروا اللہ ذکرن کثیرا ذکرن کثیرا وسبحوہ بکرۃ واصیلا ویلے بیٹھے تے کی کرنا ہے اللہ دا ذکر کرنا ہے اللہ نے اے تسبیحاں تہاڈی انگلی تے بنا چھڑیاں نے تسبیح نہ لبنی پوے رب نے انگلی دے اوتے یا پورے بنا دیتے نے اللہ نے آکھا میرے بندے نوں تسبیح لبنی پئے گی میں انگلیاں دے اوتے ہی تسبیح بنا چھڑنا وا نبی علیہ السلام نے فرمایا اللہ دا ذکر کرنا تہاڈا کام ہے ذاکرین دے اندر اللہ تہاڈا نام لکھ چھڑے گا آخری گل نبی پاک علیہ السلام نے فرمایا وحیاتک قبل موتی کا گل مک گئی اپنی زندگی نو گڑی میں جانو موتاں تو پہلے پہلے ایتھی اینڈ ہوندا بندے دا ایتھی اینڈ ہوندا وحیاتک قبل موتک کل نفس ذائقۃ الموت نبی پاک نے فرمایا زندگی نو غنیمت جانو موتاں تو پہلے پہلے جس رب نے زندگی دیتی ہے اس رب دی دیتی ہوئی زندگی یاراں نو خوش کرن دے چکر اندر گزارنے آ رشتہ داراں نو خوش کرن دے چکر اندر گزارنے آ کاروباریاں نو خوش کرن دے چکر اندر گزارنے آ جنہیں زندگی دے سال دیتے نے جنہیں زندگی دے مہینے دیتے نے اس رب نو یاد ہی نہیں کرتے جس رب نے اتنی لمبی زندگی دے دیتی ہے 60 سال رب نے دے دیتے رب نو 60 سالاں دے اندر کدی ساری زندگی دے اندر رب نو یاد کوئی نہ کیتا 80 سال رب نے دے دیتے نے 80 سالاں دے اندر کدی رب دی یاد کوئی نہ آئی یاراں دی جدائی دے اندر روندا نظر آیا رب دی جدائی دے اندر کدی روندا نظر نہیں آیا یاراں دی یاد اندر روندا نظر آیا رب دی یاد اندر روندا کدی نظر نہ آیا اللہ اکبر کاروبار دی ٹینشن دے اندر روندا نظر آیا رب دی عبادت دی ٹینشن دے اندر روندا کیوں نہ نظر آیا نمازاں لگ گئیاں پر تینوں فکر کوئی نہ آئی ویکھو نا زندگی دے سال گزر دے پینے ایک اور سال گزر گیا ساڈی زندگی دا 2024 دا آغاز ہو گیا زندگی دے دن گزرتے جا رہے ہیں مہینے تے سال گزرتے جا رہے ہیں زندگی دی اینٹاں گردیاں پیاں نے زندگی دا مکان گردا پیا ہے عمارت گردی پئی ہے کل نفس ذائقۃ الموت میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا زندگی نو غنیمت جانا موتاں تو پہلے پہلے زندگی دی قدر کر لو موتاں تو پہلے پہلے کدے ایسا نہ کھوے تسی زندگی دیاں رنگینیاں دے اندر مگن ہو جاؤ تے موت دا فرشتہ آ جاوے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسے عمل کرو جدو رب دے سامنے جاؤ تم شرمندگی کوئی نہ ہوئے رب دے سامنے جاؤ کسی قسم دی پریشانی کوئی نہ ہوئے زندگی کے جدی گزارنی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا اللہ پاک نے فرمایا جدو میرے مطابق زندگی گزارن والے لوگ میری زندگی دی قدر کرنے والے لوگ جدو میرے کول آندے نے تے اللہ دے فرشتے پتہ کیویں ہوندے نے نبی علیہ السلام نے فرمایا اللہ دے فرشتے آندے آواز آندی ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی
فی عبادی وادخلی جنتی. فرمایا جیڑا زندگی دی قدر کر کے زندگی گزارے گا اللہ پکی گارنٹی دے رہے نے میری جنت دا مہمان بن کے آئے گا. اللہ اکبر. ایسے وقت اللہ نے فرمایا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ. وَفِي مَقَامٍ آخر اللہ پاک نے میرے اور تہاڈے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن نازل فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا. پانچ چیزاں بیان کیتیاں نے. شبابک قبل حرمک, جوانی دی قدر کر لو بڑھاپا آن تو پہلے پہلے. وصحتک قبل سقمک, صحت دی قدر کر لو بیماری لگن تو پہلے پہلے. وغناک قبل فقرک, امیری دی قدر کر لو غریبی آن تو پہلے پہلے. وفراغک قبل شغلک, فارغ لمحات دی قدر کر لو مصروف ہون تو پہلے پہلے. وحیاتک قبل موتک, انسان دی گل ہی مک جاندی ہے, زندگی دی قدر کر لو رب تہاڈی قدر کرے گا. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. حضرات محترم, اللہ دے گھر دے نال زیادہ تو زیادہ تعامل فرماؤ تے نال ایک دو مسئلے بھی سن لو اور ایک دو دعاواں دی درخواستاں نے. جدو خطبہ جمعہ شروع ہوندا ہے نا, ہفتے دے اندر جمعہ کنی واری ہوندا ہے؟ ایک واری ہے. نبی علیہ السلام نے فرمایا جدو جمعہ شروع ہوندا ہے نا, جمعہ شروع ہون تو پہلے پہلے اللہ دے فرشتے رجسٹر لے کے مسجد دے دروازے اندر بیٹھے ہوندے نے. جڑا بندہ وڑدا ہے, حدیث شریف دے الفاظ نے, نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ وڑدا ہے اللہ دے فرشتے دا نام لکھ دے نے, حتیٰ کہ دے باپ دا نام بھی لکھ دے نے. تے فرمایا جدو اذان دوسری ختم ہو جاندی, جدو امام ممبر دے اوتے بیٹھ جاندا ہے, خطبہ شروع ہو جاندا ہے, فرشتے رجسٹر بند کر کے کتھے آ جاندے نے؟ کتھے آ جاندے نے؟ اندر مسجد دے اندر. فرمایا جدو فرشتے اندر آ جاندے نے تے جڑے بعد اندر ہوندے نے انہاں دا نام رجسٹر اوتے لکھیا جاندا. ایمانداری دے نال دسے, میرا کسے دے نال کوئی گلا نہیں, کسے اوتے میں کدی تنقید نہیں کیتی, لیکن ایک تسی میرے ویر ہو, بھائی ہو, میرے بزرگ ہو, میں گزارش کراں یار ہفتے بعد بھی ایک جمعہ آوے انہوں بھی اسی ضائع کر لیے تے ساڈے تے افسوس نہیں. ہفتے بعد بھی ایک جمعہ آوے اسی بھی وقت نال نہ آئیے, ساڈے تے افسوس نہیں, اسی رب دا حق نہیں دیندے. تے سارے احباب کوشش کرو گے نا انشاءاللہ وقت تے آن دی, وقت تے آیا کرو جتھے بھی ہو مسجد اندر وقت تے آنا, اللہ پاک قبول و منظور فرمائے. تے دعا کرو جتنے مسلمان بیمار نے اللہ اپنی رحمت نال شفا عطا فرمائے. مسجد تساں بڑی پیاری بنائی ہے ماشاءاللہ, ممبر بھی تساں بڑا سونا بنایا, پولا پولا ممبر بنایا ہے ماشاءاللہ. دعا کرو جڑے مسجد معاونین نے, مسجد انتظام و انصرام کرنے والے, خصوصاً ملک محمد عبدالرشید صاحب حفظہ اللہ اور دیگر انہاں دے رفقا, جتنے بھی نمازی حضرات, دعا کرو اللہ پاک انہاں نوں جنت دے اندر سونے سونے کار عطا فرمائے. جننے احباب تسی پڑھن واسطے بھی ہوندے نا نمازاں یا جمعہ, اللہ پاک تواڈے جنت دے اندر موتیاں دے گھر بڑھائے. نبی علیہ السلام نے فرمایا جنت دے اندر موتیاں دے گھر بھی ہون گے. گول ہے جو موتی بنیا ہوئے گا وہ دے اندر پورا ایک گھر ہوئے گا, بلڈنگ ہوئے گی, وہ جنتیاں نوں عطا کیتے جان گے. اللہ پاک سانو سونے سونے محل عطا فرمائے. جتنے مسلمان بیمار نے اللہ رحمت دے نال شفا عطا فرمائے, جتنے مقروض نے اللہ قرض دور فرمائے, اللہ دکھیاں دے دکھ دور فرمائے.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إن محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر لا إله إلا الله. مرد حضرات اپنی اپنی شلواریں ٹکنے کے اوپر رکھا کرو. بڑے احباب سے موبائل چلتے فین بند کر دو یہ سائڈیں لگا. اللہ اکبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله سمع الله لمن حمده
اللہ اللہ اکبر اللہ اللہ اکبر الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم الله سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله الله أكبر السلام علیکم ورحمۃ اللہ
السلام علیکم ورحمۃ اللہ. دعا فرماؤ بڑے بیمار میں اللہ صحت عطا فرمائے. جتنے مسلمان مقروض ہیں اللہ کا دے رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. رب ارحمهما كما ربيانا صغيرا. رب ارحمهما كما ربيانا صغيرا. اللهم أجرنا من النار. اللهم أجرنا من النار. اللهم إنا نسألك الجنة الفردوس. اللهم إنا نسألك الجنة الفردوس. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. يا قاضي الحاجات اقض حاجاتنا وحاجات المسلمين. يا شافي الأمراض اشف مرضانا ومرضى المسلمين. اللهم اشفنا شفاء كاملا شفاء عاجلا شفاء لا يغادر سقما. اللهم اشفنا شفاء كاملا شفاء عاجلا شفاء لا يغادر سقما. رب ارحمهما كما ربيانا صغيرا. میرے مولا جتنے مسلمان بیمار ہیں اپنی رحمت دے نال شفا عطا فرما. اللہ میرا دے اندر اسپتالاں دے اندر جتھے جتھے مسلمان مرد عورتاں بچے بوڑھے بیمار ہیں اپنی رحمت دے نال شفا عطا فرما. اللہ اپنی رحمت دے نال شفا عطا فرما. اللہ ساڈا ایمان دوائیاں دیاں کڑیاں دے اندر بھی شفا پان والا تو ہے. اللہ شفا عطا فرما. اللہ ساڈا ایمان ہے کوئی ڈاکٹر دنیا دا کسی نوں شفا نہیں دے سکتا. اللہ اپنی رحمت دے نال شفا عطا فرما. اللہ کئی ایسے بیمار ہیں جڑے سالاں دے سال ہو گئے میرے مولا چار پائیاں تے لگے میرے اللہ بیماراں نوں شفا عطا فرما. میرے مولا بیماراں نوں شفا عطا فرما. اللہ کئیاں نوں لا علاج بیماریاں لگ چکیاں نے میرے مولا ساڈا ایمان ہے تیری رحمت دے اندر علاج موجود ہے. اللہ اپنی رحمت دے نال علاج فرما. اللہ اپنی رحمت دے نال شفا عطا فرما. اللہ میرے والدین صحت عطا فرما. اللہ میرے والدین دی حفاظت فرما. اللہ جنہاں نے سانو دین دے واسطے وقف کیتا اللہ انہاں دی حفاظت فرما. اللہ جنہاں دے والدین زندہ نے صحت عطا فرما. اللہ والدین دا سایہ ساتھ سرا دے تا دے قائم فرما. میرے مولا جنہاں دے والدین دنیا تو ٹر گئے انہاں دی قبراں نوں منور فرما. میرے مولا جنہاں دے والدین دنیا تو ٹر گئے انہاں دی قبراں نوں منور فرما. کدیاں جنے اپنائیاں سنتا او جنتاں دے وچ آقا نال ہوئے گا. ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا بڑا اودہ رتبہ کمال ہوئے گا. سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے. پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے. کوثراں دا جام تینوں ملے پین نوں پلان والا آمنہ دا لال ہوئے گا. تے کل قیامت دے دن دی گل آقا جا سواری تے سوار ہون گے نال نال مدنی دے یار ہون گے. نال نال مدنی دے یار ہون گے. ہاتھ جو سواری دی مہار پھڑ کے اگے اگے چلدا بلال ہوئے گا. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا وصحتک قبل سقمک. صحت نو غنیمت جان بیماری آن تو پہلے پہلے اللہ نے صحت دیتی اللہ دا شکریہ ادا کردیاں رہنا.